والسلام علیکہ یا سید یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا الصلاة والسلام علیکہ یا سید یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا حبیب اللہ الصلاة والسلام نہ مکتے پردہ پامائی کچھ دیر زیارت ہون دے نہ مکتے پردہ پامائی کچھ دیر زیارت ہون دے اسنکاری تیری صورت دے اسنکاری تیری صورت دے من منت تلاوت ہون دے نہ مکتے پردہ پامائی کچھ دیر زیارت ہون دے دل نمجیا ہنس کے لٹ لینے دل نمجیا ہنس کے لٹ لینے وقت مکتے پردہ سٹ لینے اے پردہ شکوا اکھیاں دا اے پردہ شکوا اکھیاں دا اج دور شکایت ہون دے نہ مکتے پردہ پامائی کچھ دیر زیارت ہون دے تیرے مقدہ نین طواف کرن تیرے مقدہ نین طواف کرن پہ دل دا بیڑا صاف کرن ہٹی رہن دے چلمن مکھڑے ہٹی رہن دے چلمن مکھڑے نینا دی عبادت ہون دے نہ مکتے پردہ پامائی نہ مکتے پردہ پامائی کچھ دیر زیارت ہون دے دس اسرائیل جان تینوں دس اسرائیل جان تینوں ایک دسنا ارمان تینوں محبوب ہے جو میں بے صورت دا او دی سامنے صورت آن دے نہ مکتے پردہ پامائی کچھ دیر زیارت ہون دے اللہ دی حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب کبریا شب اسرہ کے دلہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میرے بھائیو میرے عزیزو اج جس موضوع تے لب کشائی کرن دا موقع ملیا اللہ پاک حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سانو سارے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے حضرت یوسف علیہ السلام دا واقعہ بیان کر لگا کہ جی میں باپ یعقوب نبی کو جدا ہویا تے باپ نے اکھا رو رو کے سفید ہو گئیاں اور کیویں یوسف اپنے بابا کو جدا ہویا تے بابا دے غم وچ کتنے آراماں وچ روئے اج بابا جی شاہ محمد ٹھیک ٹھاک تندرست ہے
بالکل جدو ایک پتر گیا تے تھوڑا جا جسم ڈول گیا، جدو دوسرا پتر گیا تے پھر پکی منجی مل لئی، پرت کے اٹھے نہیں۔ پتران دے روگ بڑے ڈاڑے ہوندے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چوک دے اندر کھڑے نے، 7 یہودی آئے، ہاتھ دے وچ تورات پھڑی ہے، آکے آدھے نے اے عمر جڑا تسی قرآن پڑھ دے ہو، تواڈے قرآن نالو ساڈی تورات افضل ہے۔ آپ دے چہرے دا رنگ بدل گیا، او عمر جدے تو شیطان میں ڈردا آیا۔ تے حضرت عمر فاروق فرماندے نے کس طرح؟ انہاں کیا لڑن دی لوڑ نہیں، جھگڑا کرن دی لوڑ نہیں۔ عمر گل سدھی جئیے، ساڈی تورات دے وچ حضرت یوسف دا واقعہ جے تواڈے قرآن وچ ہے تے لے او، جے تواڈے قرآن وچ یہ واقعہ نکل آیا تے اسی سمجھاں دے تواڈا قرآن افضل تے اعلی ہے۔ حضرت عمر فاروق فرماندے نے چلو میں کل تواڈے نال گل کراں گا۔ حضرت عمر فاروق اٹھے، میرے کریم آقا دی بارگاہ وچ گئے، ہاتھ بن کے عرض کیتی، غم خاراں دے غم خار نبی، ساری کائنات دے سردار نبی، میرے سونے آقا اج میں چوک وچ کھڑا ساں تے یہودیاں دے 7 بندے آئے نے، ہاتھ جو تورات پکڑ کے آئے نے۔ انہاں کیا ساڈی تورات افضل ہے، میں کیا قرآن افضل ہے؟ یا رسول اللہ اسی حق تے ہاں؟ میرے کملی والے نے فرمایا حق تے ہاں۔ تے سونیاں یا رسول اللہ اسی حق تے ہاں، قرآن سچا ہے؟ آپ نے فرمایا قرآن بھی سچا ہے، اسی ہیں بھی حق تے۔ سونیاں پھر ایدے وچ حضرت یوسف دا واقعہ ہے، میرے لجپال آقا نے انج کر کے نظرہ اٹھائیاں نے، اچھی کہو سبحان اللہ، میرے سونے آقا نے انج کر کے نظرہ اٹھائیاں نے۔ اس وقت جبریل قدمہ چاہ گیا ہے، عرض کردہ سونیاں او مالک بیاندہ ہے، او خالق بیاندہ ہے، تو اتا چہرہ کریں تے اسی قبلہ بدل دینے ہیں، آئے ہائے اسی قبلہ بدل دینے ہیں۔ سونیاں جتو یوسف دا واقعہ شروع ہے او تو لے کے اینڈ تک تیرے قرآن دے وچ تینوں اسی آپ سڑا دیں۔ حضرت یعقوب نبی دے پتر نے 12، حضرت یعقوب نبی دے پتر کتنے نے؟ 12 پتر نے حضرت یعقوب نبی دے۔ تے اس صورت بھی 12ویں پارے دے اندر ہے، اور اس صورت دے رکوع بھی 12 نے، ادیاں آیات مقدسہ جڑیاں نے 111 نے، ورفعنا لک ذکرہ دے حرف بھی 12 نے، لا الہ دے حرف بھی 12 نے۔ حضرت ابو طالب دے پتر حضرت عبد المطلب دے بھی پتر 12 نے، تے جدو نبیان دا سلطان آیا ہے وہ بھی 12 دے دہاڑے آیا ہے۔ اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام پتر یوسف بھی نبی ہے، باپ بھی نبی ہے، دادا بھی نبی ہے، پردادے بلکہ ساری جدگی نبیان تے رسولان دی آ رہی ہے۔ حضرت یوسف علیہ السلام اس طرح گودی دے وچنے، حضرت یعقوب نبی اپنے بازو تے سلایا ہے، پتر نو سلایا ہے، تے اپنے پتر دے چہرے نو ویندے نے حضرت یعقوب نبی، تے چن نال مثال دیندے نے، سورج نال مثال دیندے نے، چن سونا ہے یا میرا یوسف سونا ہے۔ اتنی گل ہوئی نا تے حضرت یوسف ستے پہنے اٹھ کے عرض کر دینے، ابا جی میں ایک خواب ویکھیا ہے، میں ایک خواب ویکھیا۔ پتران والے ہوئے بڑا دردناک واقعہ ہے، انیرا خالی حضرت یوسف دا واقعہ نہیں، ان دے وچ باپ دی محبت، بیٹے دی محبت، ماں دی محبت، ہزاراں واقعات دے وچ نے، ایک ایک آیات مقدسہ تے کئی موضوع نکل دینے۔ جس وقت اتنی گل کی تھی نا حضرت یوسف علیہ السلام نے عرض کی تھی، بابا میں ایک خواب ویکھیا۔ بابا حضرت یعقوب نبی نے اپنے پتر دے چہرے ال ویکھیا، آکھیا پتر کیڑا خواب ویکھیا ہے؟ عرض کی تھی، ابا جی وَإِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ إِنِّي رَأَيْتُ أَحَدَ عَشَرَ كَوْكَبًا وَالشَّمْسَ وَالْقَمَرَ رَأَيْتُهُمْ لِي سَاجِدِينَ۔ ابا جی میں ویکھیا ہے 11 ستارے، ایک سورج تے چند مینوں سجدہ پہ کر دینے، مینوں سجدہ پہ کر دینے۔ جدو انی گل حضرت یعقوب نبی نے سنی ہے نا تے آپ دیاں اکھاں وچوں آنسو آ گئے تے آپ دی چیخ نکلی، فرمایا یوسف لا تقصص رؤیاک علی، اللہ دے نبی جس وقت چیخ نکلی نا تے اللہ دے نبی فرمایا قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکید لک کیدا ان الشیطان للانسان عدو مبین۔ میرے بیٹا یوسف اج تینوں ایک گل کرن لگا، وعدہ کر کسے نال اگے تے نہ کرے گا۔ ابا جی حکم کرو۔ آکھیا بیٹا اے خواب جڑا تینوں آیا نا، یہ خواب اپنے ویراں نو نہ دسی،
اپنے ویراں نو نہ دسی، شیطان انسان دا دشمن ہوندا ہے، مت برگلا لوے۔ آپ نے وعدہ کر لیا ابا جی میں دستا نہیں۔ شمع ہون دی ماں حضرت یوسف دی خالہ جان وہ ایک خواب بھی سن رہی ہیں سن، جس وقت خواب سنے ہیں نا تے شام دا وقت ہویا ہے تے دوسرے بیٹے آئے نے، دوسری بیبیاں میں انہاں نال گل کیتی ہے بھائی پتر ساڑھے کمائی کرن بارو تجارت کر کے ساڑھے پتر ہون، بکریاں چار کے ساڑھے پتر ہون، تے یوسف اپنے باپ نال زیادہ کرے، یعقوب نبی یوسف نال محبت بھی زیادہ کرے، گل بارہ نہیں کھاندی۔ جدو شام دے ویلے آئے نا میں یہ مختصر کر کے بیان کرنا ہے کیونکہ میں پورا بیان کرنا تے 5 گھنٹے بھی میں بیان نہیں کر سکتا۔ جس وقت اتنی گل کی تھی نا بھائی یوسف دے نال باپ دی محبت آج کل بڑا بڑھ گئی ہے، تسی کمائی تسی کر دے ہو، پیسے تسی کما دے ہو، لہٰذا یوسف نال محبت بڑی ہے۔ اس سارے بھائی آپس دے اندر کٹھے ہو گئے، انہاں مشورہ کیتا یوسف نال کی سلوک کیتا جائے۔ کئیاں مشورہ کیتا کہ حضرت یوسف علیہ السلام نو قتل کیتا جائے۔ آپ نے فرمایا لا تقتلوا یوسف، یوسف نو قتل نہ کرو۔ کی کریے؟ یہودے مشورہ دیتا کہ انہوں قتل نہ کرو، ایک ساڑھے علاقے تو دور، ایک پنڈ تو دور ایک جنگل دے وچ پرانا کھوئے، اس کھو دے وچ یوسف نو سٹ دئیے۔ انہاں مشورہ کر کے انہاں کہ ہن باپ یعقوب نبی دے کول جانا ہے، اپنے بابا کولو حضرت یوسف نو کیویں لے کے جانا ہے۔ رات نو کٹھے ہو کے حضرت یعقوب نبی علیہ السلام دی بارگاہ وچ آئے، آ کے عرض کر دیں بابا اسا صبح شکار کھیلن واسطے جانا ہے، ساڑھا دل کرتا ہے اسی یوسف نو نال لے جائیے۔ تے جس وقت اتنی گل کی تھی نا اللہ دے نبی ویکھ دے پہنے اپنے پتران لوں تے یوسف وال دھیان کیتا تے یوسف آندا ابا میرا بھی دل کرتا ہے کہ میں اپنے ویراں نال جنگل وچ کھیلن جاواں، کھلیاں فضاواں تے ہواواں وچ۔ اللہ دے نبی فرمایا بیلیو جس وقت تسی یوسف نو لے جاؤ گے نا تسی کھیل دے اگے چلے جاؤ گے، میرے پتر یوسف کدھرے پیچھے رہ گیا تے بھیڑیے ہی نہ کھا جائے۔ پتراں ضمانت دیتی ابا اگر ساڑھی ایڈی وڈی جماعت دے ہوندے ہاں ساڑھے ویر یوسف نو بگیاڑ کھا جائے تو پھر ساڑھا کی فائدہ۔ اللہ دے نبی جس لئے انی گل کیتی تے حضرت یوسف علیہ السلام نے کہا ابا جی میں جانا چاہنا۔ آپ نے فرمایا چلو بیٹا صبح تساں تیار ہو کے آ جائے جے، میں یوسف نو تیار کر دینا۔ انی گل کر کے ٹر گئے۔ باپ اپنے پتران سارے نالی محبت بڑی کردا ہے، لیکن گھر دے وچوں ایک ادھا ایسا بیٹا ہوندا ہے جدے نال زیادہ محبت ہو جاندی ہے، خدا دی قدرت لوی زیادہ محبت ہو جاندی ہے۔ ہن دوسرے بیٹے چلے گئے نے، حضرت یوسف علیہ السلام پیچھے نے، حضرت یعقوب نبی نے اپنے نال سلا لیا ہے۔ او یوسف جنہوں ایک پل بھی بیر گلی تک نہیں سن جان دیں دے، حضرت یوسف پیچھے حضرت یعقوب نبی یوسف دے پیچھے لگ جاندے سن۔ جس وقت رات نو ٹر گئے نے نا تے یعقوب نبی علیہ السلام اپنے پتر نو سینے نہ لایا ہے۔ اللہ دے نبی یعقوب نبی اپنے پتر یوسف نال پیار کر دے نے، ساری رات پتر نو سینے نہ لایا گئے، اپنے پتر دیاں زلفاں چم دے نے، کڈی پتر دے لب چم دے نے۔ پتہ ہے حضرت یعقوب نبی نو صبح یوسف جدا ہو جانا گئے، یعقوب نبی نو پتہ گئے میرے یوسف صبح جدا ہو جانا گئے، ایک پل بھی اپنے پتر نو جدا نہ ہون دین والے حضرت یعقوب نبی نے اپنے پتر نو سینے نال لایا گئے۔ پتر بڑے پیارے ہوندے نے، جنہ کل پتر نہ ہو در در تے پتر منگدے نے، جنہ دے پتر جدا ہو جاون قسم خدا دی لوگو بابے گلیاں وچ پوچھ دے نے میرا پتر کتھے گیا گے، میرا پتر کتھے گیا گے، اندن سکھ پتران دی اوے ڈاڈی ہندی، سکھ پتران دی اوے ڈاڈی ہندی، تے کہہ گئے لوگ سیانے اے میوا اکھے نبیاں منگیا، تے بیلی پڑھ کے ویکھے قرآن۔
آیا تو رات ستے پے نے ادھر سحری دا ویلا ہوندا پیا ادھر سحری دا ویلا ہوندا پیا سورج چلدا پیا جویں دیوا بلدا نا تے تیل ختم ہوندا جاندا روشنی دے رہا ہے ادھر یعقوب نبی اپنے پتر نو جدوں سینے لایا گے سینے نال لا کے پیار پہ کر دے نے کدی زلفاں نو چم دے نے کدی لباں نو چم دے نے اللہ دا نبی رات گزاردا پیا گئے پتہ یوسف ٹر جانا گے پھر لمیاں جدائیاں پہ جانیاں نے ادھر سحری دا ویلا ہوندا پیا گئے اندے نے جو جو وقتی جدائی والا تے نیڑے نیڑے آوے جو جو وقتی جدائی والا تے نیڑے نیڑے آوے وانگ چراغا یعقوب نبی دا دل جاوے رات گزر دی پئی گئے اللہ دا نبی اپنے پیار نال پتر نال پیار پہ کر دے نے سینے نال لایا گئے جدو صبح دا ویلا ہویا گئے پتر تیار ہو کے آ گئے بیٹے سارے تیار ہو کے آ گئے پتر تیار ہو کے آ گئے حضرت یوسف علیہ السلام نے اٹھایا سینے نہ لا کے نہ چوم کے حضرت یعقوب نبی نے تے اپنے پتر دیاں زلفاں توتیاں اپنے پتر دیاں زلفاں توتیاں تے زلفاں تو کے نا تے سرما پایا سرما پا کے یعقوب نبی علیہ السلام کپڑے آپ توتے نے پتر دے تو کے گل وچ پائے مشروبات دے شربت لے لے جدو مشروبات دے شربت لینے نا حضرت یعقوب نبی نے سونے کھانے بنا کے نال لینے لے کے جدو پتر نو ٹرن لگے نے آکھیا بیٹا چلو تانوں اوتھے الوداع کر کے آنے جتھے لوگ مہماناں نو الوداع کر دے نے جدو یوسف نبی لے کے ٹرے نے حضرت یعقوب نبی دے ہاتھ وچ پتر دا ہاتھ ہے اولی علی پتر نال گلاں کر دے نے آندے نے یوسف جی بابا آندے نے تیرے تو بغیر ایک پل نہیں گزاردا تیرے تو بغیر ایک چٹ نہیں گزردا یوسف سونے تیرا نام لاوی جلدی وطن تے واپس آ جائیں میرے بڑھاپے نو ویکھ لے میرے چٹیاں والا نو ویکھ لے یوسف ویکھ لے میں ہر ویلے تیرا راہ ویندا نہ رہ جاواں یوسف وعدہ کردا گے ابا جلدی آ جاواں گا پر جدائیاں دا رب نو پتا گے جتھے مہماناں نو لوگ الوداع کر دے نے حضرت یعقوب نبی جدو اوتھے لے کے گئے نے آکھیا یہودیا جی بابا آکھیا میرے یوسف تیرے حوالے کرنا وا جدو میرے یوسف نو پیاس لگے مشروبات شربت پیش کر دے بھی آ جائے جدو میرے یوسف نو بھوک لگے میرے یوسف نو کھانے پیش کر دے بھی آ جائے یہود دیاں باواں وچ باواں دتیاں نے آکھیا یہودیا تیری سپرد کرنا وا جدو اتنی گل کیتی ہے غیب تو آواز آئی ہے اے یعقوب نبی کدی ساڈی سپرد کر دو اسی تیرا پتر جلدی ملا دے دے اے یعقوب نبی کدی ساڈے سپرد کر دو نا تو ہن اپنے پتر یہودے دے سپرد کیتا ہن تو جانتے تیرا یہودا جانے انج کر کے حضرت یعقوب نبی علیہ السلام دے کولوں پتراں جس لیا نا اپنا ویر لیا کندھے تے بٹھا لیا ایک بٹھاندا تے دوسرا چالا ایندا دوسرا اتاردا تیسرا انج کر کے محبت دے نال لیندے تے حضرت یعقوب نبی علیہ السلام پیچھے ویکھدے نے پتراں نو اور خوش بھی ہوندے نے تے اکھاں وچوں آنسو بھی جاری ہو گئے ویکھیا نا میرے پتر ہن جا رہا تے پتہ نہیں کدو وطن تے واپس آوے دا ایک منٹ بھی باپ اپنے پتر تو جدا نہیں ہوندا ہن یعقوب نبی علیہ السلام پیچھے ویکھ رہے نے تے پتر جا رہے نے جدو پتر چلے نے
ادھر حضرت زینب یوسف دی پین پینا نو ویر بڑی پیارے گندے نے جنہ پینا دے ویر ٹر جاو قسم خدا دی روندیاں زندگی لگ جاندی ہے جنہ پینا دے ویر ٹر جاو قرآن سینے نال لا کے قبرستان دا راہ مل لدیاں نے جنہ پینا دے ویر ٹر جاو گلیاں وچ ویراں دے بیلیاں نو پوچھ دیاں رہندیاں نے اپنا ویلی کتے جے جدو پینا دے ویر ٹر جاو سارا دن سوندیاں نہیں جدو پینا دے ویر ٹر جاو پینا رات تک دیا رہندیاں نے ادھر یوسف دی پین جدا نا زینب ایک کربلا وچ حسین دی پین زینب ایک کنیان وچ یوسف دی پین زینب خواب دے اندر نے خواب چکی ویکھیا گے کہ حضرت یوسف نو بھیڑیے چمڑے نے خواب ویندیاں اٹھ کے دوڑ دی گئے جدو خواب دے اندر اٹھی گئے اٹھ کے باہر نکل دی گئے اپنے بابا نو آواز دے دی گئے بابا کرے اندر نہیں مل دے اس جگہ تے نہیں جتے مہماناں نو الوداع کر دے نے ادھر یعقوب نبی بیٹھے نے پتر دی جدائی وچ رند پے نے اج پتر قریب نے حضرت زینب آئیاں نے آگیاں دیا نے بابا میرا یوسف ویر کتے وے میرا ویر یوسف کتے وے تساں کدھر بھیجے آگے حضرت یعقوب نبی رہے نے اندر بیٹا اپنے ویراں نال ٹر گئے نے حضرت زینب دیا نے بابا میں خواب بڑا برا ویکھیا گے میرے ویر نو بگیہار چمڑے نے بیڑیے چمڑے نے دسو میرا ویر کدھر ہے آکھیا بیٹا اس رستے تے جا رہے نے جدو زینب اس رستے تے دوڑ کے گیا نے اگے ویکھیا تے ویر جاندے پے نے یوسف نو کندھیاں تے اٹھایا گئے حضرت زینب جڑیاں نے بی بی زینب جلدی نال یوسف دے نال چمٹ گئی ہے اندھی ویرا مینوں چھوڑ کے نہ جاوی میں خواب بڑا برا ویکھیا گے تسی نہ جاؤ تواڈے تو بغیر دل نہیں لگے گا جدو اتنی گل کیتی گئے اپنے ویر نو سینے نال لایا گئے دوسرے ویرا تمکی لا کے زینب نو واپس کیتا گئے روندی روندی بابا کولے آئی گئے ادھر یعقوب نبی آندے نے بیٹی کیوں رونی گے آگیا بابا ہن تے میں رونی ہاں بعد وچ پتر دی جدائی وچ تو رونا گئے جدو اپنے ویر دیاں گلاں کر دی ہے بڑی روندی ہے اندر شالا مرن چالا وچڑنا ویر کسے دے تے نہ گھوڑ نمانیاں پینا وچڑ گئے ویر جدے تے اس کی دنیا دووے باپ بیٹی بیٹھے واپس گھر آ گئے ویر اپنے ویر نو کندھیاں تے بٹھا کے لے کے جا رہے ہیں تفسیر ابن کثیر دے اندر موجود ہے جدو 3 میل دے فاصلے تے گئے نا تے حضرت یعقوب نبی دیاں پترا پچھو ویکھیا مڑ کے تے حضرت یعقوب نبی نظر نہیں آئے تے حضرت یوسف نو کندھیاں تے بٹھایا تے زمین تے پٹکا کے ماریا جس وقت زمین تے پٹکا کے ماریا دوسرے ویر انج کر کے یوسف گئے نے اس منہ تے تھپڑ مارے نے حضرت یوسف دی 12 سال دی عمر ہے تے حسین و جمیل یوسف ہے جس وقت تھپڑ مارے نے پھر دوسرے ویر ال جاندے نے ادھر شمع ان پکڑ کے نا حضرت یوسف نو گرے بان تو پکڑ کے تے آگ دا چھری لے کے انہوں ہنے قتل کر دینا سکے ویر نے اوے ویرو اج بھی ویراں دے وچ ایو پیار نظر پہ آوندا ہے اج میں بڑے بڑے ویر ویکھے نے جڑے ویراں نو قتل کر کے تھوڑی تھوڑی جائیداد پیچھے جا کے جیلا مل کے بیٹھے نے کئی ویراں پیچھے سزائے موت ہو گئے نے قسم پیدا کرنا لے دی دنیا دی دولت ایتھے ہی رہ جانی ہے
ویر دنیا تے نہیں جے مل دے ویر ٹر جان حویلیاں خالی ہو جان دیاں نے ویر ٹر جان بہاراں ختم ہو جان دیاں نے ویر ٹر جان بندے گلیاں وچ گل نہیں کر دے ویر ٹر جان بندے بگلاں صبر دیاں مار لیتے نے ویر بڑے قیمتی ہوندے نے بیلیو انہاں ویراں نال پیار کرا کرو تھوڑی تھوڑی جائیداد پیچھے ویراں نال نہ لڑو میری یہ تبلیغ بھی ہے جس وقت یوسف علیہ السلام نے مارا لگ پہ نا سکے ویر نے تے حضرت یوسف عرض کر دینے ویرو میرا قصور کی ہے میرا جرم تے دسانا منو کیوں مار دے گا میری اماں دنیا تو ٹر گئی ہے میں یتیم ہو گیا منو نہ مارو ویرانو ویر مار دے نہیں ہے کدی شمعون پکڑ دا گئے یوسف نو تھپڑ مار دے آدھا دس جڑے جھوٹے خواباں دے نے اج بیان کرنا یوسف علیہ السلام ہاتھ بن دے نے بیلیو ایڈے ویر نو عام بندہ مارے چیخاں نکل جاندیاں نے گلیاں محلے وچ بندے چھڑا لیندے نے پر اے اللہ دا نبی ہے جدو ویراں تھپڑ مارے نے کدی شمعوں نل جاتا گئے کدی یہود دے سینے نل لگدا گئے حضرت یوسف یہود دے سینے نل لگ گئے اندن یہودیا میری اماں دنیا تو ٹر گئی ہے منو کیوں مار دے گا اج تکن کسے نو دکھ نہیں دیتا اج تکن کسے نو تکلیف نہیں دیتی چلو ابو کل جانے یا بابا کل جانے یا فیصلہ کرا لینے یا اندنے اوہو میلا چھے کڑویلا تے جدو ویک پدر نو آیا وچ جنگلا پیا ویر یوسف نو مار تے کسے نہیں گل نل لایا اپنے ویر یہود دے گل نل لگے نے روندیاں روندیاں یوسف ہس پینے یہودیاں دا کیوں رویا گئے روندا روندا ہسیا کیوں گئے حضرت یوسف آندے نے یہودیا ایک دن میں کلا بیٹھا سا حضرت یوسف نے گل بڑی پیاری کیتی ہے جڑی تیری تے میری سمجھ جا جاوے تیری تے میری آخرت سمر جائے گی یہودا پوچھدا یوسف تینو ویر مار دے پینے ان روندا روندا کیوں ہسیاں گے حضرت یوسف دی چیخ نکلی ہے پھر مسکرا کے آندے نے یہودیا ایک دن میں کلا بیٹھا سا دل اندر خیال آیا گئے جدے اتنے ویروں طاقت والے ویروں ان تے بندہ کوئی ہاتھ نہ لائے گا اج رویا اس تو گا کہ میرے 12-11 ویر نے اج طاقت میرے تے ازما رہے نے اتنی گل کی دیئے یہود نے ویر نو سینے نہ لا لیا آندہ میری کنڈ پچھے کھو جاوا جدو یوسف کنڈ پچھے کھوئے آندہ انو قتل نہ کریا جائے دوجہ ویر دینے یہودیا جڑا وعدہ کی تے مکر گیا گئے اکھیا مکریا نہیں رب دی جدے وچ رضا نہ ہووے اس وعدے تو مکر جانا چاہیے دائے تو سایا کیا انو کھوے جو سٹنا گئے ان قتل کرن لگے گو میں قتل نہیں ہون دینا آنا کیا چل جی میں تو آنا انج کر لینے یا ادر یوسف دا کرتا اتاریا گئے کدی شمعون دے چہرے نو یوسف ویندا ہے کدی یہود دے چہرے نو یوسف ویندا گئے ویرانو بیک کے ہی اندہ ویرو غلطی کوئی نہیں کی تھی بلیو جنت ویر بچھڑ جاول رات نو نیندرہ نہیں پھیدیا جنت ویر ٹر جاول انہ دے بچیاں نو بیک کے ویر روندی راندے حضرت یوسف علیہ السلام نے لے کے ٹرے نہ کوئی حال
حضرت یوسف علیہ السلام دے ہاتھ بن لینے، ہاتھ بن کے لتاں بن کے یوسف دا کرتا اتار کے کنویں دے وچ جدوں لمکایا نا، رسی بند کے لٹکا دیتا ہے. جس وقت اللہ دے نبی نو لٹکایا نا تے چھوٹی جی عمر ہے، 12 سال دی کیڑی عمر ہے، تے پھر اسی نہ دا بادشاہ حضرت یوسف علیہ السلام نے نا انج کر کے اپنے چھوٹے چھوٹے ہاتھ کنویں دے کناریاں نو پا لینے، کناریاں نو پا لینے. ایک ہاتھ چھڑاندے نے تے دوسرا یوسف پا لیندا ہے، دوسرا چھڑاندے نے تے دوسرا پا لیندا ہے. حتیٰ کہ یوسف علیہ السلام دا ایک ویر پہ ہے، اس پتھر پکڑ گئے نا، پتھر پکڑ گئے تے یوسف اپنے ویر دے ہاتھوں دے مارے نے. جس وقت زخمی ہویا نا یوسف نبی نے ہاتھ زخمی ہوئے نا تے یوسف آدھے نے ویروں میں غلطی تھی کوئی نہیں کیتی، کس گل دی سزا دے. اللہ اکبر. یوسف علیہ السلام دے ہاتھ جے چھٹے نے، انج کر کے رسی تھلے لٹکی ہے، تھلے اندھیرا ہے، اتے روشنی ہے. اللہ دے نبی اسمانہ والموک کتے نوا مولا تیری مرضی ہے، جی میں تو راضی ہے میں تیری رضا تے راضی ہوں، تیری رضا تے راضی ہوں. جسے لینی گل کی تھی نا تے اس سے وقت اللہ پاک فرمایا جبریل جی رب جلیل آکھیا جا یوسف دے ویر رسی کٹن لگے نہیں تے میرا یوسف بڑی پیارے پانی 3 فٹ اونچائی سارا تے جا کے تھلے پر بچھا دی میرے یوسف نو ہوئے کچھ. سدرا تو جبریل اڈے نے میرے کریم آقا فرمایا جبریل کتنی بار پوریاں پران دا دور لا کے آیا، کتنی مرتبہ پوریاں پران دی طاقت لا کے زمین تے آیا. تے کملی والے دی بارگاہ چرد کردہ سونیا 4 مرتبہ دنیا تو میں پوریاں پران دا زور لا کے آیا. کیڑی کیڑی واری آکھا ایک جدو حضرت ابراہیم خلیل اللہ نو اگ وچ سٹن لگیا ہے نا، اگ وچ سٹن لگیا تے میں نو حکم ہے میں جنت جو تخت لے کے تے اس اگ دے وچ بچھا کے ابراہیم نو تے بٹھا دیتا. کہو سبحان اللہ. سونیا کملی والے دوسری بار جدو حضرت ابراہیم خلیل اللہ نے اپنے پتر دے گڑے تے چھری رکھی ہے نا تے میں نو حکم ہویا جنت دے وچ دمبا لے کے جا تے اسماعیل نو کڈ کے تھلے دمبا لٹا دے. تے سونیا کملی والے تیجی بار جدو ویراں یوسف نو ماریا آیا نا تے 3 فٹ سارا پانی اتا آیا تھلے آیا اتو رسا کٹیا تے میں جلدی دے نال آ کے تھلے پر بچھا دیتے. تے سونیا کملی والے چوتھی باری جدو او دے میدان وچ ظالمہ تہاڈا دند شہید کیتا سی نا تے تہاڈے دندان مبارک اس طرح خون تھلے آیا سی تے میں سدرہ تو ڈیا اللہ فرمایا میرے محبوب دا ایک قطرہ زمین تے گر گیا تے سبزہ نہ ہوئے گا میں تھلے پر بچھا کے ہوا وچ بغیر دیتا. ان یوسف دی ادھر رسی کٹی جا رہی ہے. جس وقت یوسف دی رسی کٹی تھی نا جبریل امین انج تھلے آ کے پر بچھائے نے تے آ کے خوشخبری دی تھی یوسف او مالک دا حکم ہی پریشان نہ ہوئی اج تیرے ویر اچھی جگہ تے نے تو تھلی جگہ تے نیوی جگہ تے او روشنی والی جگہ تے تو اندھیرے والی جگہ تے یوسف پریشان نہ ہوئی رب وعدہ پیا کردا ایک دن تینوں تخت تے بٹھا دیواں اینو قدماں وچ بٹھا دیواں. اس کنویں دے وچ ایک یہودا نام سی جیڑا حضرت ہود علیہ السلام دی قوم دا اے بندہ سی بڑا نیک بندہ سی تے حضرت شیش علیہ السلام دے صحیفے پڑھے نا ایسے حضرت شیش علیہ السلام دے صحیفے پڑھے او دے وچ حضرت یوسف علیہ السلام دا ذکر سی. اس یہودے رب دی بارگاہ چ التجا کیتی مالکا جیڑا تیرا یوسف ایڈا سونا ہے میں ویکھنا چاہنا تفسیر یوسف دے وچ میں پڑھدا پیا تے رب دی بارگاہ چ اس بندے دعا کیتی مالک میں تیرا او جڑا یوسف نبی ہونا ایڈا سونا میں اوندا دیدار کرنا چاہنا. اللہ کریم نے فرمایا پھر ایس کنویں وچ ٹر جا. اے شداد بنوایا سی کنواں اردن دے رستے وچ جنگل دے وچ تفصیل وچ اس تو نہیں جا سکدا میرے کو ٹائم تھوڑا ہے ادھے گھنٹے میں تھوڑی جی ہور بھی گلاں کرنا چاہنا. اللہ فرمایا جا اس کنویں وچ ڈیرا لا لے. اس یہودے اس کنویں دے وچ ڈیرا لایا عرش تو ایک کندیل آئی جدی روشنی آوندی رہی تے ایک انار دا دانا ہوندا سی شام والے جیڑا ایک کھا کے وقت گزاردا رہیا تے 1200 سال اس کنویں دے وچ رب دی عبادت کردا رہیا. جس وقت یوسف علیہ السلام کنویں دے وچ آئے نے نا ہاتھ زخمی نے ہاتھ اسی طرح بندے نے جبریل آ کے کھولے نے تے اے یہودا جس وقت دے ساماں وچ نبوت دی خوشبو آئی ہے نا نبوت دی خوشبو آئی ہے یہ جلدی دے نال حضرت یوسف سے قدم چم کے ہاتھ چم کے اندھا یوسف ویران تے شکوہ نہ کریں ویران تے شکوہ نہ کریں. یوسف چہرے لوے دینے اندھا ویران تے شکوہ نہ کریں میں رب دی بارگاہ چ التجا کسی میں تیرے یوسف دا دیدار کرنا چاہنا. یوسف تو میری خاطر آیا رب دیدار کرانا سی سبب بننا سی. انی گل کے سکے اللہ یوسف رب دے حوالے اسی چلے ہیں یہ صاحب مسافر ہو گئے. اے مالک بن زہر
یہ 50 اس بچپن دے اندر ایک خواب ویکھیا سی جڑا مالک کڈ کے لے گیا نا قافلے دا سردار جڑا سی بچپن دے وچ ایک خواب ویکھیا سی کہ اے آیا ہے اس کنیان دے شہر ال آیا ہے خواب دے اندر اس ویکھیا سی کہ اے دی بغل دے وچ ایک چن آیا ہے اس باہر کڈ کے انج کر کے ویکھیا تے ایک بدل دا ٹکڑا آیا اتے ہیرے تے جوہرات برساندا پیا اے صبح اٹھیا ایک نجومی دے کول گیا اسا کیا میں خواب ویکھیا تے نجومی نو جس خواب سنایا نا اسا کیا تعبیر تاں دساں دا کچھ دیویں دا تے اسا کیا تعبیر تاں دساں دا کچھ دیویں دا اس 2 دینار دتے مالک بن زہر جس 2 دینار دتے اسا کیا کنیان دے علاقے چ ایک تینوں غلام ملے گا تینوں دے صدقے اتنا کچھ مل جائے گا تیری نسلاں قیامت تک کھاندیاں رہندیاں تے مکے دا نا اس سال دے وچ 2 دفعہ اس علاقے دے وچ آندا حضرت یوسف علیہ السلام تو پہلے 50 سال پہلے ہوندا رہا ہے ہر سال 2 بار آیا ہے ہن یوسف کنویں دے وچ ادھر اے بھی آ رہا ہے دمشق لو قافلہ اس اردن دے رستے تے آ رہا ہے جس وقت ویکھیا نا حیثی بتاں دی پوجا کرن والا اپنے قافلے دا سردار ہے جس وقت ویکھیا نا تے یوسف علیہ السلام اس کنویں دے وچ 3 دن رہنے ویر روزانہ ہوندے نے آ کے چاتی مار کے ویکھ کے ٹر جاندے نے لیکن یوسف نو کڈ کے نہیں لے جاندے جدوں اے بندہ آیا نا تے اس ویکھیا تے پرندے اُتے اڑدے پے نے حسن و فرشتے طواف پہ کنویں دا کردے سن طواف پہ کردے سن جس وقت ایک کنویں دے قریب آیا ہے انہاں بیلیاں نو ساتھیاں نو آکھیا بشیرہ نال دا ساتھی غلام نو آکھیا جا کے پانی لے کے آویے پانی لین ٹرے نے تے نبوت دی خوشبو جڑے انہاں دے جانور نے جس وقت انہاں تر پہنچی وہ سامان سارا سٹ کے تے کنویں ال دوڑ دے آ رہے ہیں جس وقت آئے نے انہاں ڈول پانی واسطے ڈالیا تے پہلے اس کنویں دا پانی کھارا تے حضرت یوسف علیہ السلام دے صدقے نال پانی میٹھا ہو گیا جس وقت کنویں چ ڈول پایا نا تے رب دی طرف حکم آیا یوسف اس ڈول دے وچ بیٹھ جا یوسف ڈول وچ بیٹھے تے باہر آ گئے وہ بشیرہ بول کے آندا ہے اے مالک دا غلام بول کے آندا ہے یہ تے بڑا خوبصورت غلام ہے اس کہا جلدی نہ لے کے خیمے دے وچ لے کے چلے گیا چھپا لیا جدو ویر آئے نا حضرت یوسف دے صبح انہاں کنویں چ چاتی ماری تے یوسف نظر نہیں آیا وہ دوڑ دے اس قافلے ال گئے انہاں کہا قافلے والے یہ تے ساڈا ایک پگوڑا غلام ہے تے حضرت یوسف سن دے پیا ہے خیمے دے اندر سن دے پیا ہے جس وقت انہاں کہا نا ساڈا پگوڑا غلام آیا تے جے تساں غلام ساڈا نہ دیتا اسی چیخنا چلانا شروع کر دے واندے اسی لوکاں نو اکٹھا کر کے تانوں ماراں گے انی گل کیتی انہاں کہا دسو حضرت یوسف نو باہر کڈیا تے عبرانی زبان دے وچ بول کے ویرا کہا یوسف اے غلام اسی تینوں غلام آکھاں دے تے خبردار کوئی ہور گل کیتی جے تو ہور گل کیتی نا سی تینوں ایتھوں لے کے لگے جان دے تے تینوں قتل کر دیواں گے تے حضرت یوسف ویراں دے چہرے ال ویکھ کے چپ کر گئے جسے چپ کیتا ہے نا تے انہاں ویرا مالک نو آکھیا اے غلام تو خریدنا چاہنا ہے اسا کیا کرو قیمت انہاں کہے اندے چ خامیاں بڑیاں نہیں اللہ دے نبیاں وچ خامیاں نہیں ہوندیاں انہاں کہا ایک تے اے چور بڑا ہے تے دوسرا اے پگوڑا بھی ہے تے تیسرے نو خواب بڑے جھوٹے ہوندے نے انہاں سارے ثبوتاں نال تو انہوں خریدنا چاہنا ہے حالانکہ اس بندے دے کول 6 لاکھ دمشق دا دینار موجود سی اسا کہا بیلیو میرے کول تے 18 سکے نے تے ہیں او بھی کھوٹے جے تہاڈا دل کردا لے لو تے جے نہیں تے نہ صحیح اتنی گل کیتی انہاں کیا ساڈا غلام ہے یوسف نو پتہ لگ گیا یوسف چپ کر گئے جس لئے نہیں گل کیتی ہے نا تے او سا کیا میرے کول 18 دینار نے صرف 18 دا بھی ذکر ہے 20 دا بھی ذکر ہے 14 دا بھی ذکر ہے 18 دینار یوسف علیہ السلام دے ویراں کھوٹے لے کے تے جس وقت ٹر پے نا تے انہاں کیا اے پگوڑا ہی نس جاندے ہی اینو قیدی کر لویں اس ہاتھ بھی بن لے گل وچ توق بھی پا لیا تے سواری تے بٹھا کے پیراں نو بن لیا جسل بن لیا تے حضرت یوسف دے ویر دور جا کے کھڑے ہو گئے اور یوسف وطن بھی چھوڑنا ہے تے ویر بھی چھوڑ کے ٹر جانا ہے پھر پتہ نہیں کدو زندگی وچ ملنا ہے یوسف علیہ السلام آندے نے مالک میں تیرا غلام تے بن گیا ہن جڑی اے میرے مالک نے مینوں انہاں نال گل کرن دینا اس آکھیا کیڑا بادشاہ ہے تینوں نہ ویچ بھی چھڑیا ہے تے تو پھر بھی انہاں نال گل کرنا ہے حضرت یوسف نے آکھیا نہیں انہاں دا کم اپنا ہے میرا کم اپنا گے میں انہاں نال گل کرنا چاہنا وا مالک نے اجازت دیتی ہے حضرت یوسف ویراں دے سامنے آیا کہ اس تو بعد مقدرہ نال ملنا گے
اس تو بعد قسمت نال ملنا گئے یوسف ویران دے سامنے کھڑے پائے نے حضرت یوسف دے ویر کھڑے پائے نے یوسف بول کے آدھے نے ویران تو سمینو ذلیل کیتا ہے پر اللہ تو اڈے تے رحم کر دے وے ہائے ہائے اللہ تو اڈے تے رحم کر دے وے تو سمینو دے سچو کڑی آگے اللہ تو اڈے تے راضی ہو جاوے تو سمینو وطنو کڑی آگے اللہ تو اڈے تے خوش ہو جاوے ویرو تو سمینو باپ تو جدا کیتا آگے اللہ تو اڈے تے راضی ہووے ادھر یوسف جدو واپس آئے نے ویران دیاں چیخاں نکل گیاں نے اندن یوسف اسی ہن مجبورا ہن شرمندہ گا ہن تینوں لے کے نہیں جاندے اج جدو کنویں وچ سٹیا نے شام نو روندے روندے ادھر یعقوب نبی دی بارگاہ وچ گئے نے رات نو جدو پہنچے نے ایک بکری ذبح کیتی گئے انہوں چوٹے خون لا کے حضرت یعقوب نبی کل لے گئے نے جدو روندے روندے گئے نے آوازہ دے نے اللہ دے نبی بیر نکلے نے اندھنے بیٹا خیر تے ہے نا تو اڈا مال تے کدرے برباد نہیں ہویا جدو یعقوب نبی بیر نکلے نے ویکیا پتر روندے پینے ادھر یوسف نے جدو نظر ماری ہے دلان دا جانی نظر نہیں آیا اللہ دے نبی نو پتر نظر نہیں آیا آپ نے فرمایا سارے نظر آتے گا میرا یوسف کتے میں اندھنے بابا تو سچی گل کی دیسی اسی کھیل دے اگے ٹر گئے گا یوسف نو بگیاڑ کھا گئے نے کرتا یوسف دا ویکھونا باپ نو خون دی پہچان دی ہے پر او اللہ دا نبی ہے جدو یوسف دا کرتا ویکھیا گئے کرتے تے خون دے داغ لگے نے پر کرتا پھٹیا نہیں اللہ دے نبی فرماندے نے پترا کڈا بھیڑیا سیانا سی یوسف کھا گیا گئے پر کرتا اویں تسی کوا یوسف بگیاڑا کھا اور تسی کوا یوسف بگیاڑا کھادا تو یوسف بدر منیران یوسف چلو بگیاڑ کھا گیا صحیح تے کرتا کیوں نہ ہویا لیرا لیرا آکھیا تو یوسف نو تے کھا گیا تے چلو میں نو اے دسو اے کرتا بڑا سیانا بگیاڑ سی وہ بیڑیا بڑا سیانا ہے جڑا میرے پتر دا کرتا ہوئی رکھیا انہاں کہا ابا جی یہ تو انہوں یقین نہیں تھی اسی بیڑیا پکڑ کے لے انہیں آپ نے فرمایا پر انہوں نے کی پتا سی کہ وہ سارا راز ہی دس دینا ہے آپ نے فرمایا جاؤ لے کے ایک بڑھا جا بیڑیا پکڑ کے لے کے آگئے جس وقت حضرت یعقوب نبی دے سامنے بیڑیا آیا نا تے آپ مخاطب ہوئے بیڑیا نہ کہا بھائی مانا تینوں شرم نہیں آئی اوہ میرا یوسف کھا گیا اللہ اکبر جس وقت اللہ کے نبی نے اتنی بولی ہے نا بیڑیے نہ بولی بس تینوں شرم نہیں آئی میرا یوسف کھا گیا جڑا میرا چاند نالوں سونا پتر آیا تے میرے یوسف نو کھا گیا بیڑیے انج کر کے نا منہ کھولیا ہے منہ کھولیا تے منہ چ دند کوئی نہیں اند اللہ دے نبیاں نہ نبیاں نو مٹی کھاندی ہے تے نہ کوئی جانور کھا سکدا میرے منہ چ دند بھی کوئی نہیں تے میں تیرے یوسف نو کیویں کھا سکدا جس لے اتنی گل کیتی ہے نا تے آپ نے فرمایا پھر دس میرے یوسف دا پتہ ہے ہی تے عرض کردہ جی میں نے پتہ ہے تے آپ نے فرمایا دسیں گا اندہ جی دس نہیں سکتا چگلی نہیں چاہ سکتا میری قوم دے وچ چگلی چان والے نو اچھا نہیں سمجھدا تے چگلی چان والا جہنم میں جائے گا پھر تو ادھر کی کر رہے ہیں اس کہا جی میں مصر دے رہن والا 70 دن ہو گئے میں حضرت یعقوب نبی نہ مخاطب ہو کے بیڑی آندا جی میں مصر دے رہن والا میں پردیسیاں اس علاقے نو جاندا نہیں تے یوسف علیہ السلام دے ویر انج کھڑے نے مینوں 70 دن ہو گئے نے میرا رضائی پائی بھی چھڑے ہے تے میں 17 دنوں تو کھانا نہیں کھادا
मैनू 70 दिन हो गए ने मेरा रजाई भाई विछड़िया ते 70 दिन हो गए ने मैं खाना यूसुफ अल्लाह दे नबी नहीं खाता तो मैं अपने वीर नू लभदा फिरना। मैनू इस इलाके दे मेरे साथियां दस्या कि इस इलाके दे बादशाह फड़ लिया। जदों इतनी गल की ना तो अल्लाह दे नबी दी ठाह निकल गई। आपने फरमाया वेखो ये जानवर हो गए अपने रजाई भाई नू लभदा पिया और तुसीं सखे हो के मेरे यूसुफ नू कित्थे छड्ड के आ गए हो। जदों यूसुफ नू इंज करके गुलाम ने सवारियां ते बिठाया 70 सवारियां ने ते आखिर ते हजरत यूसुफ अलैहिस्सलाम दे हाथ भी बन्ने ने गल विच तौक भी है। जदों गल विच तौक भी है ते लत्तां भी बन लईयां ने। उधरों हजरत यूसुफ दे वीर इंज सामने टुरदे ने ते हुण यूसुफ वतन छोड़ना है फिर अपने वीर छोड़ने ने फिर बाप छोड़ना है। छोटी जी उम्र है बिल्ली। हजरत यूसुफ जदों चलण लगे ने अपने वीरां वल्लू वेंदे ने वीर हसरत भरियां निगाहां नाल वेंदे ने। ए बचपन कदी अम्मा दी याद सतांदी है कदी बाबल दी याद सतांदी है। हजरत यूसुफ टुरे ने पीछे मुड़ मुड़ के वेंदे ने अदन वीरो एक तुसा चंगा नहीं कीता एक बाबा दी मोहब्बत तंग कर दी है। एक यूसुफ वतन छोड़न लगा गए जदू यूसुफ वतन छोड़न लगा गए जदू यूसुफ वतन विच टुरिया गए खुदा दी कसम लोगों यूसुफ मुड़ मुड़ के वीरा वल वेंदा गए। अज दे वीरा नू सबक दे के यूसुफ गए ने अगर कोई दुख आवे वीरा नू दुख ना दे भी आ जाए। अज दे वीरा नू पैगाम दे के गए ने वीरा नू कोई तकलीफ ना दे भी आ जाए। जदू 70 सवारियां चलियां ने सब तो पिछे यूसुफ अलैहिस्सलाम दी सवारी गए। हाथ हाथ कड़ियां लगियां ने गल विच तोक पाए ने बेड़ियां हत्थां नू लगियां ने। जदू कन्यान दे विच गुजरदे पे ने रात दा वेला गए अल्लाह दा नबी यूसुफ यूसुफ आप नबी है बाप नबी है दादा नबी है परदादा नबी है ए जद नबियां दी है। जदू चलते जाते अगे अपनी अम्मा रहील दी कबर आई है। मावां बड़ियां प्यारियां होंदियां ने जदू वेखिया गए अपनी मां दी कबर आई गए। हजरत यूसुफ जमीन ते गिरे ने अपनी अम्मा दी कबर ते गिर गए ने जफ्फी मार के रज करदे ने अम्मा तुसी छोड़ गए गो अज वीरा बड़ी दुख दिता गए अज 3 दिन हो गए ने मैं कुएं दे विचों निकल के आया अम्मा तुसी टुर गए गो वीरा वतन चू कढ़ छड़िया गए। अम्मा कदी वेखो ना मेरे रुखसारा ते निशान पै गए ने अम्मा वेखो ना मेरे हत्थां नू हाथ कड़ियां लगियां ने अम्मा वेखो ना मेरे वीरा मैनू बड़ी मारिया गए अज मेरे बाबा कोलू जुदा कर छड़िया ने। अम्मा चंद दिरम लैके मेरे वीरा मैनू बेच दिता है। अम्मा मेरे वीरा अज बेच दिता है। मां नू दर्दां दी गल पे सुनांदे ने हजरत यूसुफ अलैहिस्सलाम। मां मां ही होंदी है ना फिर ते रहील हजरत रहील दी इंज करके कबर हिली है। हजरत यूसुफ दी अम्मी दे नाम रहील सी ते कबर हिली है ते आख्या यूसुफ घबरा नहीं कदी ओ वक्त आवेदा रब तेनू शाना उचियां देवेदा सबर कर जे। आंदे ने मावा दे ओ दिल नराम गुलाबो थे कद करन कबूल जुदाई पुत्रा दे लख ऐब छुपावन ते सुन सुन के हर बुराई मालो दौलत पेश चकर ते कर लेन कबूल गदाई
آزم اس کی جنت جانا تے جن ماں دی قدر نہ پائی یوسف جب تو قبر تے لٹے نے 3 میل دے فاصلے تے قافلہ گیا گئے بشیر نے جدو ویکھیا گئے پیچھے سواری تے حضرت یوسف کوئی نہیں آواز دے کے آندا غلام دوڑ گیا گئے پیچھے دوڑ دا گایا گئے حضرت یوسف اپنی اماں دے قبر تے نے جدو ماں دی قبر تے جفی ماری گئے اپنی اماں نال گلاں کر دے نے اماں ویرا چنگا نہیں کیتا ادھر بشیرہ پہنچ کے آندا گئے اینو پراچا بھی لوکی آندے نے اللہ دے نبی نو قبر تو کھچ کے اٹھایا گئے حضرت یوسف دے منہ تے تھپڑ مارے آئے اٹھا کے نا تے حضرت یوسف علیہ السلام دے منہ تے تھپڑ مارے 2-3 تھپڑ مارے نا تے اللہ دے نبی صرف انج کر کے اتے ہی ویکھیا ہے اتے ہی ویکھیا ہے جس وقت اتے ویکھیا نا تے اس سے وقت ہی طوفان شروع ہو گیا ایڈا چندرا موٹا پینا شروع ہو گیا اولے جنوں آندے پینا شروع ہو گیا مالک جلدی نال اپنے سارے قافلے نو کٹھیاں کر کے آندا ہے کس ایڈا بڑا گناہ کیتا ہے جلدی نال توبہ کر لو یہ غلام ہوندا جلدی نال آندا ہے جڑا غلام ہے نا پگوڑا غلام میں دے منہ تے تھپڑ ماریا ہے کہ آپ نے فرمایا چل اے کول جلدی نال معافی مانگ لے اے تے کوئی اللہ دا نیک بندہ ہے آ کے حضرت یوسف نال قدمہ تے گرے نے معافی مانگی ہے جس وقت قدمہ تے گر کے معافی مانگی ہے نا تے حضرت یوسف علیہ السلام فرماندے نے اندنے میں معاف کیتا میں تے کوئی تواڈے واسطے بد دعا کیتی نہیں اس نے کہا سب تو اگے حضرت یوسف نو لا دیو حضرت یوسف نو ساریاں سواریاں تو اگے سواری دیتی جدو مصر دے کول گیا گل ختم کرنا چاہنا جس وقت مصر دے کول گیا نا تے دریائے نیل دے کول پہنچے نے جس وقت دریائے نیل دے کول پہنچے نے تے حضرت یوسف علیہ السلام نو آکھیا بس تسا غسل کر لو میں پیچھے بڑا شارٹ کٹ کر کے کیونکہ ختم دا ٹائم ہے تے زیادہ میں ٹائم نہیں لینا چاہتا جس وقت یوسف علیہ السلام دریائے نیل دے وچ غسل کرن لگے نے خدا دی قسم جس وقت نبوت دیاں کشبوماں پہنچی ہیں نا حضرت یوسف علیہ السلام دے نبوت دیاں کشبوماں پہنچی ہیں پانی دے وچ جتنیاں مچھلیاں نے نا پانی دے وچ جلدی دے نال نکل کے تے پانی دے وچ حضرت یوسف علیہ السلام دے جسم نو بوسہ دے دیاں نے ایتھے یوسف نو تیار کیتا گیا کپڑے پہنائے گئے نے کنگن سونے دے پہنائے گئے نے بندے سونے دے پہنائے گئے نے سر تے تاج رکھیا ہے مصر دے اندر جس وقت یوسف داخل ہویا نا تے ایک آواز دین والا آواز دیندا ہے کہ آؤ بیلیو ایک ایسا شخص تو آڑے مصر دے وچ آ رہا ہے جنہوں بندہ ویکھے دا تے نیک بن جائے گا اچھی کو سبحان اللہ پرندے آوازاں دے رہے ہیں جڑے درخت سکے سن او ہرے ہو گئے تے حضرت یوسف علیہ السلام نو لے کے مالک اپنے گھر دے اندر گیا جدوں صبح دا ویلا آیا نا تے اٹھے جنہ یوسف نو ویکھیا او مالک دے گھر دا طواف پہ کردے نے تے آپ نے فرمایا بھی بیلیو کی پہ کردے انہاں کہا جڑا کل غلام لے کے آیا صرف وہ دی زیارت کرنی ہے میں بڑا کلوز کر دیتا واقعہ زیارت کرنی ہے اسا کہا بھی انج نہیں کرنی کچھ پیسے لینا چاہنا اس وقت اس 1 دینار ٹکٹ لا دیتی جنہوں پنجابی جیسی ٹکٹ آنے ٹکٹ لا دیتی 6 لاکھ دینار ایک دن دے وچ کٹھا آیا سی یوسف نو ویکھن والے آگا دوسرے دن 10,000 دینار ہویا پھر اگو مل ویچیا گیا حضرت یوسف علیہ السلام نو زلیخا خرید لیا زلیخا مصر تو ایک پنڈ اندہ دور سی تموس دی یہ بیٹی سی تموس بادشاہ دی بیٹی سی تے ایدہ مصر تو تقریباً 6 مہینے لگ دے سن ایدے پنڈ ویچ جان لگیا تے اس بچپن دے اندر حضرت یوسف علیہ السلام نو خواب دے اندر ویکھیا سی بات مختصر کرنا چاہنا عزیز مصر دی بی بی بن گئی عزیز مصر خریدن واسطے آیا تے جس وقت مالک نال گل کیتی نا بے غلام کیویں دیویں دا تے مالک دے کرنے چ آواز آئی ایک پاسے یوسف رکھ دے ایک پاسے نو آکھ سونے جوہرات ہیرے لال رکھ دے بادشاہ نے 10 گاواں دیاں کھلا لیاں سی کے اودے وچ مال سارا رکھیا مال رکھ کے تے جس وقت ایک پلڑے تے رکھیا دوسری پاسے اللہ دا نبی ہے اے دے مال والا پلڑا اُتا چھی گیا یوسف تھلے ہی رہ گیا تے اے عزیز مصر آندا جا کوئی خزانے چ ہے مال اس کہا جی خزانے تے خالی ہو گئے نے تے رب دی طرف حکم سی یوسف اس سے کارے چ جانا ہی یوسف علیہ السلام نے پھر ایک انج کر کے نا چٹ لکھ کے چٹ لگ کے وہ گاواں دیاں کھلاں دے اوتے رکھی تے جسے رکھی تے یوسف علیہ السلام برابر تل گئے تے ایک مائی اٹی سوتر دی بھی لے کے آئی اٹی سوتر کسی آکھیا تے بڑے بڑے تاجر بڑے بڑے سوداگر نے تے تو کدے آئی ہیں اس کیا مینوں پتہ ہے اس اٹی تے لبنا نہیں
مینو پتا ہے سٹی تے اوس لبنا نہیں میں تے بھوکی او دی ایک دید دیا معاشر تک روے گا اوے نام میرا ایک بڑھڑی بھی یوسف خرید دیا یوسف علیہ السلام چلے گئے پھر کئی کوٹھیاں دے تالے ٹوٹے پھر یوسف علیہ السلام جیل دے وچ رہے جیل دے وچ جس وقت باہر نکلے یوسف علیہ السلام نو عزیز مصر بنایا گیا مصر دا بادشاہ بنایا گیا کتھے کنواں کتھے جیلاں کتھے سزاواں کٹدا یوسف علیہ السلام انج کر کے تخت ملیا سونے دی کرسی تاج سونے دا ملیا ہن توجہ 5 منٹ کرنی ہے جس وقت یوسف علیہ السلام دے سر دے اتے سونے دا تاج ہے سامنے تخت سونے دا ہے کرسی سونے دی ہے اے بند سونے دا پایا ہویا ہے یوسف دی جتی سونے تے چاندی تے ہیرے تے جوہرات دی بنی ہے جس وقت اللہ دا نبی انج کر کے سامنے ویندا ہے نا سونے دا تاج ویکھیا کرسی ویکھی تخت ویکھیا حضرت یوسف علیہ السلام رون لگ پے میرے ال صرف 5 منٹ توجہ کرنی ہے رون لگ پیا اللہ دا نبی رون لگ پیا 900 وزیر سجے کھبے کھڑے نے تے فرماندے نے اے عزیز مصر اج اللہ تینوں بڑیاں شاناں دتیاں نے تینوں کرسی ملی ہے سونے دی مل گئی ہے تخت مل گیا تاج مل گئے نے اج تو مصر دا بادشاہ بن گیا جنوں کرسی مل جائے وہ تے بڑا خوش ہوندا ہے تو رو رہے ہیں تے حضرت یوسف دی ٹار نکل گئی آسمانہ وال منہ کر کے عرض کردا سونے ربا 36 سال ہو گئے نے ویراں تو بچھڑیاں ہن توجہ کرو تسی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو میں نے اتنی گل دے سو جدو یوسف مصر کنیانی چو نکلیا ہے ویران چنگا سلوک کیتا آیا ویران تکے مار کے ویر نو کڈیا ہے اج یوسف انج تخت دے سامنے کھلو کے 900 ویر سجے کھبے تے عرض کر دینے اندر مالکا اج میں نو 36 سال بعد ویران دی یاد آئی ہے میرے ویر ملا دے ہن گزارا نہیں ہوندا اتنی گل کی تھی آواز ہے یوسف کبرانا تیرے 2 دنہ دے وچ میں ویر ملا دے ماں اچھی کہو سبحان اللہ جس وقت اتنی گل یوسف نے رب دی بارگاہ وچ کیتی ہے ادھر حضرت یعقوب نبی دے قدماں وچ پتر بیٹھے نے اندے نے بابا عزیز مصر بڑا یک نیک ہے اور بوری دانیاں دی دیندا گئے ہر بندے نو بوری دانیاں دی دیندا گئے تسی سانو اندے کول جان دے وو اسی سارے ویر لے کے آواں گئے ادھر ویکھ لو یوسف نو کنیان چوں کڈیا ہے منگن بڑا ہی اوکھا ہوندا گئے ماڑے تو ماڑا بندہ بیٹھا ہووے غریب تو غریب بھی ہووے کسے کلو آٹا منگن لگیا بندہ مر جاندا گئے کنک منگیاں لگیا بندہ شرم نال ڈوب جاندا گئے کئی بندے بھوکے دن گزار دے نے ادھر یعقوب نبی دے قدماں وچ پتر بیٹھے نے اندنے بابا اسا مصر جانا گے عزیز مصر بڑا چنگا گے او بوری دانیاں دی دیندا گے اللہ دے نبی نے بھیج دیتا گے یوسف تخت بیٹھا گے سونے دا تخت بنیا گے سر تے سونے دا تاج ادھر یعقوب نبی دے پتر آ گئے نے جویں ڈی پی او صاحب دے سامنے ایک بیر بندہ بیٹھا ہوندا گے ڈی پی او نو ملن واسطے رجسٹر تے نام لکھیندا گے پھر رجسٹر اندر جاندا گے پھر اجازت ملدی گے ہن دل دے اندر ہاتھ رکھیا جے یوسف دے ویر جدو آئے نے بیر بیٹھا ہویا ایک سنتری رجسٹر لے کے بیٹھا گئے انہوں اندنے سا عزیز مصر نو ملنا گئے اس کیا پہلے شناختی کارڈ کٹو ہائے ہائے پہلے شناختی کارڈ کٹو اپنے نام لکھاو انہاں اپنے نام لکھائے نے کوئی لکھاندہ میرا نام یہودا گے ایک اندہ میرا نام شمعون ایک اندہ میرا نام لابی گے اس طرح نام رجسٹر تے لکھے نے وہ اندہ توڑے بابا دا نام کی ہے اندنے ساڑے بابا دا نام یعقوب نبی ہے ولدیت لکھی گئی پتران دا نام لکھی آگیا بیران دا نام لکھی آگیا اگے ولدیت جسے لکھی نا تے او ویکھنا لا لکھنا لا انج غور نہ ویکھنا پیا تسی یعقوب نبی دے پتر ہو تو انہوں تے پتا گلہ لینا واسطے آئے نے او نام سارے لکھے نا تے نوکرہ مانگو رجسٹر چوک کے لے گیا تے یوسف انج کرسی دے بیٹھے نے اگے تخت دے رکھیا نا جس وقت
تے اللہ دا نبی یوسف جدے حسن دنیا تو وکھ رہی ہے یوسف نے جدو ویران دا نام پڑھیا ہے آئے آئے اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے کدرے یہودے دا نام گئے کدرے لابی دا نام گئے کدرے شمعون دا نام گئے اپنے ویران دا نام جدو یوسف نے پڑھیا گئے اگے بابا یعقوب نبی دا نام پڑھیا گئے حضرت یوسف دی ٹار نکل گئی ہے رجسٹر اندر لے کے آنا لایا دا گئے حضور توڑے زیادہ قریبی نے میں انہاں نو انہیں بلا کے لے آنا اتنی ہوتی گل کرنی ہے اللہ دا نبی اٹھ گیا گئے اندر رک جا بلیا جنت وارث جیوں دیکھو او آپے لے کے آتے آپ نے فرمایا نہیں بلیا بھی رک جا جنت وارث ہونا وہ آپ لے کے ہوندے نے آپ لے کے ہوندے نے ایک لا وارث تے نہیں نا حضرت یوسف علیہ السلام جس وقت اٹھے نے نا اٹھ کے ٹرن لگے نے آواز ہے یوسف انج نہ جائی ہائے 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 انج نہ جائی یہ تیرے او ویر نے جنہ تینوں تھپڑ مارے نے یوسف تیرے او ویر نے جنہ رسیاں بن کے تینوں کنویں چ لٹکایا یوسف تیرے او ویر نے جنہ تینوں باپ تو جدا کیتا ہے یوسف او ویر نے جنہ تیرے پیراں لو پکڑ کے کسیٹ دے رہے نے یا اللہ کیویں جاواں توجہ کریا جی آکھیا یوسف یہ تیرا چہرہ ویکھ کے شرمندہ نہ ہو یوسف انج کر کے پردہ اتے کر لے یوسف نے پردہ کیتا ہے خدا پاک دی قسم میرے ویرو اور ویرہ نہ لڑنا چھاڑ دے ہو یار میری یہ تبلیغ یہ بابا شاہ محمد اپنے پتر دے غم میں چٹور گیا تو اسی سارے ہوتے افسوس آئے ہو کہ نہیں پتر بڑی پیارے ہوتے نے حضرت یعقوب نبی اپنے پتر دے غم میں دن رات رویا ویر بڑی پیارے ہوتے نے شوکت تو آج کوئی پوچھے نا با شوکت دس کا غلام رسول یا فوجی کتنا پیارا آئی انہوں گلیاں میں چگے حساس کے ڈردہ کدی تریجا چوتھا دینے میں حسدیا نہیں بیکھیا ویر بڑی پیارے دن لڑیا نہ کرو دنیا دیا دولتاں تھی رہ جانیاں نے جس وقت اللہ فرمایا نا یوسف انج نہ جامی مت شرمندہ ہو جی انہوں یوسف کو طاقتہ بھی ساریاں نے فوجاں بھی ساریاں نے ایمانداری دی گل کرو ویلنے جو لگا سکتا ہے جویں دی چاہے صدا دے سکتا ہے بیر لے سکتا ہے لیکن یوسف نے جس وقت اللہ پاک فرمایا یوسف ہونے انج نہ جائیں یا اللہ کیویں جاواں فرمایا اتے چادر پالا ہے مت شرمندہ نہ ہو جا انج کر کے چادر چہرے تے پا کے یوسف نبی جدوں اپنے ویراں دے سامنے گئے کہو سبحان اللہ ویراں دے سامنے گئے نے آندے نے تیرا نام کی ہے آندے نے میرا نام یہودا گئے تسی کتنے ویر سامنے کھڑے نے یوسف دے چہرے تے چادر ہے یہودا بول کے آندا ہے اے عزیز مصر اسی 12 ویرا جدو 12 ویراں دی گل کیتی ہے آکھیا تساں 11 کھڑے گو 12واں ویر کتھے ہوئے یہودا بول کے آندا عزیز مصر ساڈا وہ ویر بڑا سونا سی بڑا پیارا سی جدو پانی پیندا ہوندے گل وچ جاندا دسدا سی جڑا بندہ ہوندی زیارت کر لیندا سی اونوں 3 مہینے بھوک نہیں سی لگدی پھر او ویر کتھے جے آندے نے عزیز مصر ساڈا ویر بڑی سونا سی پر اونوں بگیاڑ کھا گیا ہے ہائے ہائے جس لئے نہیں گل کی تھی نا تے اللہ دے نبی پردے دے ویچی تے رو پہنے ویر بگیاڑ کھا گیا ہائے یوسف تیرے میں صبر تو صدقے جاواں آپ نے فرمایا انہوں بگیاڑ کھا گیا جی بگیاڑ کھا گیا آکھیا چلو نا سارے دے پوچھے تھے آکھیا توڑے بابا دا کی نا ہے آکھیا یعقوب نبی آپ اندر لے گئے اندر لے کے وزیران آکھیا جویں دی کرسی میری ہے نا سونے دی جویں دی ہون کہو یار سبحان اللہ ایویں دی سونے دی کرسیاں ڈا کے دیو تینا دی مہمان نوازی وچ فرق نہیں ہونا چاہیے تھا واہ اللہ تے نبیہ تیری میں عظمت تو صدقے جاواں سانو سبق دے کے گیا ہے بس دکھ ویران دے ہون تے معاف کر چھڑیا جے جے کی دی انہوں تکلیف آ جائے تے معاف کر دے اللہ دے نبی نے انہوں دی خدمت کی تھی جدو دوسرا دن ہویا ہے پھر اللہ دی بارگاہ جلد کی تھی مالکا کل پردہ دے کے چہرے تے ملیاں 36 سال بعد ملیاں جیلاں کٹیاں نے بولیا نہیں
खूह विच गया वा बोलिया नहीं, अम्मा दी कबर ते मारा खादियां ने बोलिया नहीं, अपने बाबा कोलू जुदा होया वा सबर दे ताला मारी रखिया गए, मिस्र दे बाजारां विच विकिया वा सोनिया रब्बा बोलिया नहीं हुण सबर नहीं हुंदा, 40 साल बाद वीर मिले ने हुण दिल इंज करदा गए अपने वीरां नू जफ्फी पा के मिला ताकि दुनिया वालियां नू पता चल जावे वीरां तू गलतियां हो जान वीर माफ कर देंदे ने। जदों इतनी गल कीती गए रब दी तरफ हुक्म आया गए जा यूसुफ अपने वीरां नू मिल ले। जदों सामने गए ने आंदे ने तू यहूदा गए मैं यहूदा वां तू शमऊन आ शमऊन तू यूसुफ नू मारदा रहा के उस वक्त ताड़े लगियां ने तू यूसुफ दा गिरबान पकड़ के मारी आ गए वेख के थले मुंह करके आंदे ने अंता यूसुफ तू यूसुफ ही ते नहीं ना आंदे ने आना यूसुफ मैं यूसुफ सारे वीरां दियां चीखां निकल गईयां ने इक्की दूजे नू मिलदे ने हुण यूसुफ दियां अखां सुकियां नहीं आंदे ने वीरो दसो मेरे बाबे दा की हाल है। जदों पुत्र परदेसां विच टुर जाव बाप घर विच होवे रौनकां खुदियां ने पुत्र परदेसां विच होव आंदे ने कोई गल नहीं मेरा घर दा वारिस मौजूद है। जदों बाप दा पुछिया गए सारे दियां अखां थल्ले हो गईयां ने आंदे ने यूसुफ जदों उठदा है अब्बा यकून भी पुछदा मेरा यूसुफ किथे गया है। जदों चलते ने ते आंदे ने यूसुफ किथे टुर गया गे लंबी रात विछोड़े वाली और लंबी रात विछोड़े वाली ते गुजरी से फरियादी कौन खे ओए खबर लिया वे ते सजना दूर गया दी लगी वाले और चुप नहीं कर दे ते भावे दिए लख दलासे टुर गए यार विछोड़ा पाके ते हुण जाइए केड़े पासे टुर गए दिलदार दिलां दे जेड़े गलियां च नजर आउंदे आउंदे नहीं और जदों इधे टुर जाइए नहीं आउंदे ते टुर जाण बंदे नूं यादां ही रहिंदियां ने बकू बंदा चंगा रहिंदा आंदे ने टुर गए ओए दिलदारी दिलां दे जानी ते वतनू चुक मुहारा उजड़ी बस्ती ओए नजरी आवे ते जदों कंड कीती अखे यार जिन्नू मेरिया ओए अखियां ढूंढन जिन्नू मेरिया अखियां ढूंढन ते ओ नजरी ना आवे सज मसजियां ओए गलियां दिसे ते बेला खावण आवे गुलाम फरीदा ओए थकी वसना गुलाम फरीदा ओए थकी वसना ते जिथे यार नजर ना आवे मेरे बाबा दा
की हाल आख्या यूसुफ जदू चलते ने तेरा जिक्र करते ने खाना रज के नहीं खाया रज के सुते नहीं है हर वेले यूसुफ यूसुफ करते ने जंगलों में तेरा रावेंदे ने आपने फरमाया बेलिया अब मेरा कुर्ता ले जाओ यूसुफ तेरे गम में रो रो के अखा दी बिनाई टुर गई है आख्या मेरा कुर्ता ले जाओ जब कुर्ता लैके टुरिया मिस्र दे उधर हजरत याकूब नबी अपने पोतरियां नूं आवाज दिती है पोतरियां पोतरे बह गए ने अपनियां नूहां नूं आवाज दे के बिठाया गए आंदे ने बच्चियों अज एक गल करना चाहना वा अज इंज पिया लगदा है जिवें मेरे यूसुफ दी खुशबू भी आती है आंदे ने बाबा तेरी उम्र टल गई है यूसुफ कित्थों आवांगे इतनी देर ये बारुआ ना लाया दांगे बाबा मुबारक भी तेरा यूसुफ मिल गया के आ कुर्ता भेजिया सू अल्लाह दे नबी अखा नाल लाया गए सिर्फ कुर्ता अखा नाल लाया गए अखा ठीक हो गई ने हाय हाय अखा ठीक हो गई ने एक कुर्ता केड़ा जिस वक्त हजरत इब्राहिम खलील आगे सटिया गया ना ये जन्नत दे विचों कुर्ता आया सी उतों चलदियां हजरत इसहाक अलैहिस्सलाम को उतों हजरत याकूब नबी को लाया ते आगा पुत्र यूसुफ नूं दिता ते अखा ठीक हो गईयां फिर ये वाकया ते बड़ी लंबा है ना ये 5-6 घंटे कम अज कम हुण बंदा वेला होके बैठा होवे ना ते फिर ये गल बन सकदी है अज जिस मकसद वास्ते आए ना आखिरी शेर 4 तां पड़े ने बिल्लियो रल के बसने आ कोई कमी पेशी हो गई होवे कोई गलती हो गई होवे ना मेरे को भी हो गई होवे ते तरला ही है भाई माफ कर दे जे जिंदगी का कोई पता नहीं मेरा तुहाडा आखिरी बयान होवे सावां ते इतबार ना करिया जे किसी नाल बेवफाई ना करिया जे बंदा जनाजा जदों उठे ना जिवें बाबा शाह महमूद गया ना मुंह ते तारीफ नहीं करता मैं एक वादा कीता सी इस मस्जिद दे विच खलो के मेरी यारी ज्यादा बाबियां नाल इस वक्त जिहड़े बजुर्ग बाबे ना मैनूं बड़े प्यारे लगदे ने जदों सजदे विच फिर रख के रोंदे ने ना जवानां नाल मेरी यारी नहीं जवान तकबर करदे ने ते तकबर अल्लाह नूं पसंद नहीं जिहड़ी जवानी च तौबा कर जाए तो नबियां दी सुन्नत है ना तो मैं बाबे नाल एक वादा कीता सी मस्जिद च एवें मेरे दिल विच उलेल आया बाबे नाल सलाम लिया ते ना चमकदा नूरानी चेहरा आया जिहदियां इन्नियां गोइयां देण बंदे नमाजी गोइयां देण खुदा दी कसम 2 शहादतां चंगियां हो जाण ते बंदा जन्नती है मेरे आका दा फरमान है ते निक्के निक्के बच्चों दा जनाजा पढ़िया इस मस्जिद विच खड़िया ना मैं अगों पकड़ लिया ते कईयां दिनां दा सोचा पिया बाबे नाल एक ऐहद करना है वो अज ऐद दसन लगा मैं ऐद की सी कारी साहबारा नाल भी बड़ियां मिठियां गल्लां जिहदे नाल ही टकरे ने उन्हां मत्थे ते वट नहीं पाया हर किसी नूं मुहब्बतां दे गए ने अपनी अपनी दास्तान मैं इत्थे पकड़ लिया मैं कहा बाबा जी मैं तुहाडे नाल एक अज वादा करना मेरी जवानी है तुहाडा बुढ़ापा है वादा निभाओगे मस्जिद विच खड़े हो ते बाबे शाह महमूद मुस्कुरा के आख्या अब बेलिया निभावां दे असीं बेवफाई नहीं करने वाले ते मस्जिद मैं क्या मस्जिद खड़े हाँ खड़े हैं मैं कहा फिर इतनी गल है सामा दा पता कोई नहीं जे मैं पहले टुर गया ना तू आके सजदे च रोना है मैं कई बार वेख्या मैं टुर गया तो मेरे वास्ते रो के पिछे दुआ करेंदा ये अपने वास्ते मैं गल की ते अगू मैं बोलिया मैं कहा बाबा जी तू टुर गयो मेरा वादा है मैं मस्जिद खड़ा होके तेरे नाल वादा करना जे बाबा तुसी टुर गया ना तो मैं तुहाडे वास्ते दुआ करांगा चलो वक्त की गल है जिन्हों मेरा मालिक कबूल कर लवे असी नकम्मे जे दुनिया ते जेड़े चंगे नूं जांदे ही पै ने ये मेरा उन्हां दा वादा होया जब तक जिंदगी मेरी रही मैं उन्हां वास्ते जितने जोगा आया करदा रहांगा उन्हां दे पुत्रां दे सिर बरादरी दे सिर कोई एहसान नहीं मेरा या कि चुआसू बचया ते जितने मस्जिद नमाजी गए ने जिस मस्जिद के अंदर दाखिल होना वो नजर नहीं आते तकलीफ होती है भाई वो टुर गए तो पैगाम सानू भी पैगाम यही है एवें असीं मनदे जो नहीं है चिट्टे भी आ जाना विच ते तां भी नहीं मनदे बेलियो ना ओदी बारगाह च आ महीना किड्डा कर्मा वाला है सारे रोजेदार बैठे हो ते अज दुआ इंज दी करया जे कारी साहब दी दुआ करदे ने इंज दर्दे दिल नाल आमीन आख्या जे अखां विचों आंसू भी जारी होण
انہاں اکھاں کئیاں اکھاں رویاں نے اس اکھاں خوف خدا تو رویاں نے رب دی بارگاہ جدو بندہ خوف خدا تو روندہ ہے نا ڈر کے روندہ ہے اللہ معاف کر دیندہ ہے اللہ پاک انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے واخر دعوانا